10 گرو آ ساڈے جسمانی روپ چ، ہاں، ہاں۔ تے اک کتاب والے گرو، کتاب نئیں آ، اوہناں نوں اسیں گرو ای کہندے آں، ہاں جی۔ اوہناں دا نام گرو گرنتھ صاحب۔ گرو گرنتھ صاحب۔ 11ویں گرو آ ساڈے۔ ہاں، 11ویں اوہ گنیندے نیں، بالکل۔ اچھا، تسیں پہلے دو گرواں دے نام دسو جی۔ سری گرو نانک دیو جی، ہاں جی۔ سری گرو انگد دیو جی۔ تینوں اک، جیہڑا تینوں آؤندا بچہ، توں اشمیت توں دس، جیہدا نام آؤندا تینوں، چلو دسو۔ سری گرو نانک دیو جی، سری گرو انگد دیو جی، سری گرو امرداس جی، سری گرو رامداس جی، سری گرو ہرکرشن جی۔ واہ جی واہ۔ ہاں ہاں۔ سری گرو گوبند سنگھ جی۔ واہ جی واہ۔ اوہ چھوٹا جیہا بچہ، کنے پنجاں چھیاں گرواں دے نام سنا تے۔ بھگت، پھڑ یار، توں مینوں سنا، تینوں کنے کنے آؤندے۔ توں تے نرا ہسن تے رہنا۔ نئیں، مینوں نئیں جی آؤندے۔ چل، پر پنج پیاریاں دے نام دسو۔ چلو، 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 ٹھیک آ۔ پنج پیاریاں دا ناں۔ پنج پیاریاں دا نام اگے کہندا، توں ہور کتھے پہنچیا توں؟ پنج پیاریاں دے نام دسو جی، سردار جی، ترو گیا نال نال، آ جاؤ۔ نئیں آؤندے جی۔ اک دا وی نئیں آؤندا؟ دیا سنگھ جی، بھائی دھرم سنگھ جی، بھائی صاحب سنگھ جی، بھائی محکم سنگھ جی، بھائی ہمت سنگھ جی۔ واہ جی واہ۔ تے پنج پیاریاں دے نام لو، دس تے بچے۔ ہاں جی۔ ایہنوں وی آؤندے نیں، اوہ مینوں اینا پتہ۔ ہمیش، توں کنویں چ پڑھنا؟ میں ستویں۔ ستویں چ؟ کیہڑے سکول دا، سکول دا نام؟ میرا پنڈ میرا پنجاب دے نال میں تہاڈا ویر محمد تنویر۔ لو بیلیو، اج اسیں تہانوں وکھان لگے آں اک اپنے پاکستانی پنجابی ینگ فارمر تے نال نال جیہڑا سٹوڈنٹ وی اے۔ تے آؤ ایہناں دی تہانوں پیلی پولی وکھانے آں تے نالے جیہڑا اپنے ایہناں موٹراں اک ای کم کار کردے نیں، تھوڑی جیہی ایہناں نال گل بات کرنے آں۔ تے اپنے نال ہیگا اے جگوندر سنگھ تے امید سنگھ۔ اسمیت؟ اشمیت۔ اوہ یار نال ASHMEET۔ اوہ مینوں انج فیر لگدا وی اوہ ہے کہندا پتہ نئیں۔ ہاں۔ اشمیت۔ اشمیت۔ اچھا جی، اشمیت سنگھ جی اوہدا ناں، جسکرن سنگھ دا بیٹا چھوٹا۔ اوہ جسکرن سنگھ جیہڑا اپنا اوتھے بابے دی بیر گردوارہ صاحب چ جیہڑا ہوندا سیالکوٹ۔ تے تھوڑی جیہی نال گل بات چلو کردے چلنے آں۔ تے اپنا کرمویر سنگھ، سنا فیر۔ ٹھیک آ۔ ٹھیک آ۔ تے ہن سانوں کی وکھان لگا میں؟ تہاڈے چڑھدے پنجاب جیہڑے انڈیا وچ جیہڑے فین نیں نا ساڈے ویکھن والے، وی ایہناں دا دل کردا یار جیہڑے پاکستانی جیہڑے ینگ نیں اپنے سکھ سردار تے یا وڈے فارمر جیہڑے وی کم کردے، اوہناں دی سانوں تھوڑے وکھایا کرو وی کی کم کار کردے، کیویں کیویں رہندے نیں۔ ہاں جی۔ آہ دیکھو، پیلیاں دکھاواں گے اج تہانوں۔ اپنیاں پیلیاں کنیاں تہاڈیاں؟ پیلیاں؟ 14-15 کلے ہے وا۔ اچھا، 14-15 پیلیاں اپنیاں۔ 2-3 کلے روڈ دے نال آ۔ ہاں ہاں۔ باقی پچھے ای روڈ۔ تے اپنا ٹریکٹر ایہو ای اے جیہڑا میسی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا اچھا۔ ایہہ وی اپنی تہاڈی پیلی ساری؟ نئیں نئیں، آہ ایہناں دی۔ اچھا اچھا۔ تے اوہ اس توں اگلی ساڈی۔ اچھا، تالاب جیہا بنیا ہویا۔ ہاں جی، اوہ وی اپنا ای۔ مجھاں واسطے بنایا ہویا۔ ہاں جی۔ مجھاں پشو بہت لگدا رکھے نا حویلی چ۔ ہاں جی، ہاں جی۔ تے ملازم اپنے کنے نیں جیہڑے کم کردے؟ ملازم دو تن ہین میرے خیال نال۔ ہاں، چار کو ہے۔ اچھا، چاراں وچ میں ویکھیا کہ وچوں اک منڈا ہندو وی اے، اک مسلمان وی اے نا؟ ہاں جی، ہاں جی۔ ہاں ہاں، جیہڑے کم کردے نیں سارے۔ ہاں جی۔ آہ پیلی آ دیکھو۔ اچھا، ایہہ وی تہاڈے کول؟ ہاں جی۔ اچھا اچھا۔ پٹھے لائے سی۔ کرمویر، اپنا پہلاں سٹڈی دسو تہاڈی، کنویں چ پڑھدے پئے تسیں؟ نائنتھ کلاس چ۔ نائنتھ او؟ ہاں جی۔ ہن نائنتھ ہویا کہ؟ ہاں جی، ہن ہویا۔ اچھا، ہن ہویا۔ آ جاؤ، اگے پچھے ہو جاؤ، ڈگنا پیا ایتھے، تھلے پانی اے۔ تے ٹریکٹر ٹرੂکٹر اج توں ای چلایا سی، تیرے نال پٹھے وی سکے چلا کے وی لیاندا۔ تے اونج وی واہ لینا، کوئی سیاڑ مار لینا؟ واہ لینا۔ مطلب بریال وغیرہ؟ ہاں جی۔ اچھا اچھا۔ میں بس اونج ریڑھے ای بس سیٹ کراں۔ نئیں نئیں۔ چلا وی لینا؟ چلا لینا۔ اچھا اچھا۔ صحیح اے۔ توں ای تے پیلی تے میں پیلی بڑی واری واہی میں۔ ایہہ جیہڑی؟ ہاں جی۔ ہاں ہاں۔ ایہہ ہن تے میرے ڈیڈی نے واہی سی، ہاں ہاں۔ پر پہلے میں بڑی واری واہی۔ اچھا اچھا۔ یعنی زیادہ تر تے اوہی واہندے ہونے جیہڑے ملازم رکھے ہوندے۔ ہاں جی۔ ہاں ہاں۔ توں وی واہ لینا کدی کدی، ہیں؟ صحیح اے۔ تے پڑھدا کیہڑے سکول؟ تھوڑا تعارف اپنا تے کرائیے پتہ۔ دی ایجوکیٹر سکول چ پڑھدا واں۔ اچھا۔ ننکانہ صاحب چ رہندے آں، ننکانے سب توں مہنگا سکول اے۔ اچھا۔ پڑھدا۔ تے گرمکھی کیہدے کول پڑھدے؟ اوہ ویر جی ہے وا، اسیں اوہناں نوں ویر جی کہندے آں۔ اچھا، اوہناں کول پڑھدے؟ ہاں جی۔ آ گئی اگوں نوں؟ ہاں جی، ہاں جی۔ پڑھ لیندے سارے؟ ہاں جی۔ لکھ وی لیندے؟ ہاں جی۔ اچھا۔ تے اپنے سکول جیہڑے تسیں پڑھدے او، صرف سکھاں واسطے سپیشل یا؟ نئیں نئیں، سارے۔ اچھا، جیہڑا اینی، مطلب جیہڑا مرضی مسلمان، ہاں جی۔ جیہڑا مرضی بچہ اوتھے داخل ہو۔ ہاں جی۔ تے فیر تے تیرے سٹوڈنٹ بیلی ہون گے؟ ہاں جی، مسلمان وی اے، کرسچن وی اے۔ اچھا۔ اک دو کرسچن دے دسو نا، اک دو مسلمان۔ اک کرسچن شان ڈیوس۔ اچھا۔ مسلمان اے جی نعمان منصب، ہاں ہاں۔ عاطف علی، اچھا۔ مشعل۔ ہاں ہاں۔ ایہدے نام اے۔ اچھا اچھا۔ امید سنگھ، توں وی اگے تر۔ ہیں سردار جی؟ تے اچھا، اپنا ہن تہاڈی چھٹیاں نیں کہ جا رہے سکول؟ میرے خیال اج تے ہونی آ، اتوار دی چھٹی ہونی آ۔ ہاں جی، اج اتوار، ہاں جی۔ اچھا جی، ویسے تے تہانوں ایہدی سنڈے دی ہوندی کہ ایہدی ہوندی اے دوسری وی؟ کل جیہڑا گزریا سیٹرڈے؟ نہیں، کل دی نہیں ہوندی۔ صرف سنڈے دی ہوندی؟ ہاں جی، کل تو ہے، 12 وجے ہو جاندا۔ اچھا، اچھا۔ 12 PM of ہو جاندا۔ صحیح، صحیح۔ تے اپنی پیلی کس طرح، کماد وی اپنا؟ ہاں جی۔ اچھا۔ کل تے مجھاں واسطے یا ویسے گڑ وغیرہ دا استعمال کردے کہ مجھاں؟ مجھاں واسطے بس۔ اچھا، مجھاں۔ گڑ بناندے نیں اسی پہلے۔ ہاں، ہاں۔ موٹراں اپنیاں کنیاں پیلیاں تے؟ ہاں، اک ای آ۔ اک اوہ موٹر سی؟ ہاں جی۔ اوہدے پانی تک آ جاندا؟ ہاں جی، کھالا بنایا۔ اچھا، اچھا، ایدھر نوں پانی میں سناؤندا۔ تے ایہہ کیہدے کول نیں پیلیاں؟ آہ وی اپنی۔ اچھا، ایہہ وی تاں اپنی۔ دسو نا، مطلب کتھے تک نیں پیلیاں اپنیاں؟ آ جاؤ، اوہ اوتھے تک آ۔ میں تور تور کے نا تہانوں تھکا دئیے۔ سٹوڈنٹ منڈے ہو تسی۔ نہیں، نہیں۔ کیوں بھگت؟ ہاں جی۔ بھگت سنگھ۔ ہاں؟ ہاں جی۔ اونج اپنا کرمویر، اونج جیہڑے مسلماناں نال اپنا وہیو صحیح اے؟ ہاں جی، ہاں جی۔ لڑائی لڑوئی تے کدی ہوئی؟ نہیں، نہیں۔ پیار محبت اے؟ ہاں جی۔ بسوں۔ صحیح۔ تے مجھاں کنیاں کول اپنی حویلی تے بھری پئی؟ میں کہیا 15-20 تاں ہونیاں مجھاں، ہاں جی۔ سارے چھوٹے وڈے پا کے۔ ہاں جی۔ تے جنہاں وچ گاواں وی نیں، مجھاں وی۔ مجھاں وی، جھوٹے، جھوٹیاں، سارا کچھ۔ ہاں، ہاں۔ ٹریکٹر اپنے کول اک ای اے؟ ہاں جی۔ تے میں خیال کار وی وغیرہ وی اپنی گڈی آ؟ ہاں جی۔ ہاں، ہاں۔ دو آ۔ اچھا، دو نیں گڈی وچ۔ لو جی، سردار اپنے جیہڑے ویکھ لو چڑھدے آلیو، اپنے پاکستانی ساڈے پنجابی سردار نیں پنجاب دے وچ، اور فیر ایہہ کہ ننکانہ صاحب دی دھرتی دے، ہیں، ننکانہ صاحب دے نال نیں اور اچھے خاصے مطلب صحیح نیں اپنے گھر۔ دو گڈیاں، ٹریکٹر، ملازم رکھے نیں، اپنی پیلیاں اوہناں نے ذاتی۔ اچھا، ایتھے تک نیں؟ ہاں جی، اوہ اوتھے تک ختم ہو جاندی۔ اچھا، اچھا، اوہ کھالے تک، ہیں؟ ہاں جی۔ ایہہ وی کماد اوتھے تک میرے خیال جاندا ہونا نا؟ ہاں جی، ہاں جی۔ تے ایدھروں پرلی لین وی تہاڈے کوئی؟ نہیں، نہیں، اُرلی لین۔ اک آہ لین، اک آہ لین توڑ تک، ننکانہ تک۔ اچھا، اچھا۔ حمید، توں کنے وچ پڑھنا؟ میں ستویں۔ ستویں چ؟ کیہڑے سکول، تیرے سکول دا ناں؟ گرو نانک۔ گرو نانک سکول، سیالکوٹ شہر چ ای ہونا نا؟ میں ایتھے۔ ایتھے پڑھدا واں؟ اچھا، اچھا۔ اوتھے، ایتھے توں پڑھن ڈیا؟ نہیں، ایتھے ای آں۔ نہیں، گھر ایتھے ای آ۔ تمبو صاحب نیں گردوارا، آہو۔ اوہدے نال سکول۔ اچھا، پاپا تیرا اوتھے ہوندا، گردوارے ہوندا۔ ہاں۔ میں شاید رہائش اوتھے آ، سمجھ لگ گئی۔ اچھا، میں شاید اونج آیا اپنے دادو کول آیا ہووے۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح، صحیح، سمجھ لگ گئی۔ تے اوہ بابا، کی اوہدا ناں سی؟ سربن۔ سربن۔ تے اوہ تیرا دادو اے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ تے توں جیہڑے سکول کیہڑے پڑھن ڈیا؟ سکول دا ناں کی؟ گرو نانک جی۔ گرو نانک جی سکول۔ تے تہاڈا سپیشل اس مطلب سرداراں دا کہ اوہ وی آل ٹو آل جیہڑا مرضی؟ سارے۔ اچھا، اچھا، سارے نیں۔ یعنی مسلماناں دے وی، کرسچن وی، تے اپنے سکھ وی، کوئی ہندوآں دا بچہ وی، یعنی آل ٹو آل آ۔ ہاں۔ اچھا، اچھا۔ صحیح۔ کوئی تیرا بیلی ہے کوئی؟ بیلی چلو۔ مسلمان بیلی آ، ماڑا پھڑ ایتھے۔ لا لا بھاویں ایتھے ماڑا جیہا۔ بیلی آ اپنا مسلمان کوئی؟ ہیگے آ۔ اک مسلمان دا ناں دس کوئی، اپنے سرداراں دا وی ناں دسنے بیلی نیں جیہڑے۔ تے کرسچن چوں وی اک، بس اک، اک دو دو۔ کرسچن نہیں ہے۔ اچھا، کرسچن نہیں ہیگا بالکل۔ تے کرن ہندو آ۔ اچھا۔ تے دویندر سکھ آ۔ ساگر تے آنند راج سکھ آ سارے۔ تے مسلمان ہیگے آ علی حسن آ، امیر معاویہ تے جہانگیر۔ اچھا، ایہہ مسلمان دوست نیں، ہیں؟ آہو۔ تے جہانگیر؟ دوست وی نیں، کلاس فیلو وی نیں، ہیں؟ ہاں۔ اچھا۔ جہانگیر لطیف۔ جہانزیب لطیف۔ اوہدا نام آپاں جنگی جہاز رکھیا۔ پٹھے ناں تے فیر پنجابی پاندے آ نا، چک چک کے۔ صحیح۔ تے اونج پترو، تہاڈا مطلب جیہڑے یار دوست نیں، اوہناں نال کوئی نفرت نفرت نہیں اک دوسرے توں تہانوں یا اوہناں نال آپس وچ؟ کیوں اپنا کرمویر؟ ہاں جی، نہیں۔ اچھا، اچھا، کوئی نہیں مسئلہ، اوہ کوئی نہیں ہے، ہاں؟ فل پیار ہے۔ تے کھیلاں کھولاں کھیلن وی اکٹھے جاندے جوندے کہ نہیں کدے؟ ہاں جی، ہاں جی۔ سکول چ وی ہونا تہاڈے لازماً پلے گراؤنڈ وغیرہ ہونا سکول چ۔ اچھا، اونج باہر وی آندے ہوندے کھیلدے کھولدے؟ ہاں جی، باہر میں اینا جاندا نہیں، سکولے ہی کھیلدا۔ اچھا، اچھا۔ تے اپنا گرپورب کدوں آ رہیا فیر، امیت؟ یاد ہے ڈیٹ؟ 3 تاریخ۔ 3 توں لے کے 5 تک۔ نہیں، 3 توں تے پتہ لگن ڈیا، 3 تاریخ۔ مہینہ دسو نا سارا، دیکھنا۔ نومبر۔ ہاں؟ نومبر، 3 تاریخ توں شروع ہو رہیا۔ ہاں جی۔ اچھا، تے اپنی سیوا سووا لگدی ہوندی تہاڈی وی کہ نہیں؟ گردوارہ صاحب چ؟ ہاں جی۔ جنم استھان چ؟ اچھا، اچھا۔ بھگت صاحب، تسی وی کجھ بولو کہ تسی بس ہسنا ای؟ ہاں؟ نہیں، بنائی جو۔ ہیں؟ بنائی جو تسی۔ نہیں یار، کجھ بول۔ ہیں؟ بول، پنجابی بول۔ ہاں جی۔ بول، پنجابی بول۔ بول، پنجابی بول۔ ہور کرمویر، کوئی تیرا کوئی پیغام اپنی ینگ جنریشن، اپنے ہم دھرم والیاں نوں یا ساریاں نوں یار، مسلماناں بچیاں نوں کوئی چڑھدے پنجاب والیاں نوں اگر کوئی دینا ہووے یار، جیویں اوہناں دل کردا سانوں وکھایا کرو۔ سانوں نا بڑے چڑھدے پنجابوں نا، وڈے کی، بزرگ کی، بچے تہاڈی عمراں دے، اوہ سانوں بڑے، اوہناں بڑا شوق سی اسیں ویکھیے کیویں رہندے نیں۔ کئیاں دا ویزا نہیں لگدا، سمجھنا نا، کہ کئی تے آؤندے رہندے نیں جنم استھان تے، تہانوں ملدے ہون گے، تسیں وی ملدے ہووو گے لازماً۔ تے اوہناں دا دل کردا یار گلاں باتاں سنیے کیویں رہندے نیں، یا خوش نیں یا اوہناں نوں کوئی تنگ کردا، پتا نہیں ذہن چ آندے ای اوہناں دے جو وی۔ اسیں رہندے جی خوش، تنگ کردے کوئی نہیں تے چنگی طرح ساڈی سیوا کردے۔ جداں اسیں اوہناں نوں محبت نال بلاندے آں، محبت نال، تے اوہ سانوں محبت نال بلاندے آ۔ آہ جیہڑی تسیں بنھی، ایہنوں کی کہندے نیں؟ ایہنوں کشکی کہندے آ۔ اچھا، اچھا۔ تے آہ تیری کیہڑی اے؟ ایہہ دمالا۔ ایہہ دمالا، اوہ وی میرے خیال اے جوڑا وی ایہنوں کہندے نیں شاید، ہاں؟ ہاں، جوڑا۔ اچھا، اچھا۔ اچھا، کرن، اپنا ایہنوں ویکھ کے تہانوں پراؤڈ فیل ہوندا جدوں کہندے سردار جی، بچے وی چھوٹے چھوٹے کہندے آ؟ ہاں جی، ہاں جی۔ ہوندا نا پتا؟ ہاں جی۔ ہاں، ہاں۔ بڑی عزت کردے آ وہاں۔ ہاں جی۔ کرن ویر دی جیہڑی نا حویلی وکھانے جتھے ایہناں نے مال پشو اپنے رکھے نیں۔ نالے اوتھے ای ہونے نیں کم کم، کم کردے اوہناں دا، ماڑا ماراں کیمرہ۔ ہاں جی۔ آہ لگے جی امرود۔ ایہہ تہاڈے پیلی چ نیں؟ ہاں، نہیں، ایہہ ساڈی پیلی۔ اچھا، ایہہ تہاڈے توں باہر اے، ہیں؟ ہاں جی۔ اوہ اتھوں پراں پراں تہاڈی جیہڑی اوہ ایدھر وی اے۔ تالاب اے۔ ایہدے مچھیاں وی چھڈیاں کہ نہیں؟ ہاں جی، 300 توں ودھ مچھیاں۔ ایہناں نے مچھلی فارم کرن ویر سنگھ دا۔ نالے ایتھے مجھاں نہواندے تے نالے مچھلی، ہیں؟ مچھلیاں، ٹرٹل، سارا کچھ ای۔ اچھا۔ سنیک وغیرہ۔ ہاں، ہاں۔ اچھا، ایہہ مرغیاں نیں؟ بڑا توں استاد اے۔ کرن، فیر سیال چ تاں تسیں فیر تلدے تُلدے وی ہونے آ مچھیاں، ہیں؟ ہاں جی۔ فل انجوائے ہوندی اے، نالے مجھاں کردیاں انجوائے، نالے آپاں، ہیں؟ ہاں جی۔ ایدھر۔ ہے آ گئی۔ لو جی، آ گئی حویلی ایہناں دے سرداراں دی۔ اوہ ٹریکٹر وی کھلوتا اے، دھو رہے۔ نال موٹر سائیکل وی پیا۔ تے سٹی 70۔ ہاں۔ ایہہ موٹر سائیکل دھو رہیا۔ ایہہ ہندو اے۔ ہاں جی بھائی، سناؤ۔ موٹر سائیکل دھوئی جا رہے؟ اچھا یار، بکرا چٹا کر دتا ٹریکٹر۔ لو جی، آہ جی ٹریکٹر۔ بکرے نوں تڑکا لگ رہیا، انجن آئل چ لگ رہیا۔ لو جی، ایتھے بھائی مرغا بھنن ڈئے نیں۔ بھائی جی، بھائی ناں کی اپنا؟ ظفر۔ ظفر اقبال۔ محمد ظفر۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ ہو گیا۔ ایہہ ظفر سپاری اے۔ ایہدا ناں کی بھا دا؟ دھرم چند۔ دھرم چند۔ ایہہ بھا دھرم چند پہلاں سائیں ٹریکٹر دھوتا ای، ہن اپنی موٹر سائیکل چٹی کرن ڈیا۔ آ جا کرن۔ آہ اپنا ٹریکٹر ایہناں دا بھائی کرن۔ سٹینڈ ہو۔ آہ بجا آکھنا جھوٹا، جھوٹے دا ناں کی رکھیا؟ مٹھو۔ مٹھو، تسیں پچھلی دفعہ سانوں دسیا نا کوئی ناں رکھیا۔ کشمیر، تساں وی رکھیاں کہ نہیں مجھاں مجھاں کوئی؟ نہیں۔ دادو نے وی رکھی کوئی؟ ویکھ تے پہلے رکھے۔ رکھے ہوندے سی پہلاں۔ گاواں کہ مجھاں؟ ہاں۔ سارے۔ مکس ہن، مجھاں وی گاواں وی۔ اجے پایا گتاوا کیتا ہویا۔ ہاں۔ کچھ کہنا؟ کوئی کہہ رہے لائک تے کمنٹ کرو جی۔ میرے خیال ایہہ کہیا سو نا۔ کیا بھگت؟ لے کٹے بچے۔ کیہڑی دا؟ ایہہ پہلی دا؟ ماشاءاللہ۔ 15-16 کلو ہے۔ بڑی گل، بڑی گل۔ اللہ پاک تندرستی دیوے جی۔ آہ پرلی مینی اے نا جی، تھلے نوں سنگ مینی کہندے ایہناں نوں۔ اچھا جی، ایہہ وی مینی اے تے اک آہ مینا، آہ بھگت سنگھ مینا۔ ایہہ کوئی گل نہیں کردا ساڈے نال بھگت سنگھ، اگوں بس ہسی جاندا۔ ہیں بھگت سنگھ، مجھ مینی، توں وی مینا یار، توں گل نہیں کردا ساڈے نال۔ اتے لائٹاں وی لائیاں تے پکھے وی لائے ہوئے نیں۔ ککڑ چھڈ دتے آپاں۔ ایہہ چار گاواں نیں۔ ایہہ کیہڑیاں نیں؟ کرم ویر، پتا؟ ساہیوال۔ آہ ساہیوال تے دو پرلیاں۔ اوہناں دا پتا کیہڑی اے نسل؟ اوہناں دا نہیں۔ نہیں پتا۔ آسٹریلین۔ اچھا، آسٹریلین ہونی۔ آسٹریلین تے بہت کہندے مہنگیاں ہوندیاں نا۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ہاں۔ لو جی، آہ جیویں دسدا پیا تہانوں، کرمویر سنگھ نے جیویں دسیا نا کہ ایہہ جیہڑی ساہیوال دیاں تے ایہہ آسٹریلین ہے۔ ایہہ ایہناں the farm house جیہڑا تہانوں وکھا رہے، ڈیرا جیہنوں آپاں کہی دا پنجابی چ۔ تے اوہ وی تھلے گاواں دے بجھے تن چار بچے، ایدھر وی نیں تن، واہوا سوئیاں لگدا نا۔ تن اوہ وا۔ ہاں۔ تے اوہ سامنے بھورے رنگ دی کٹی بجھی ہوئی، اوہ وی سوئی مجھ۔ اوہ لگا ڈھوکا۔ تے اوہ پٹھے کترن والا ڈھوکا لگا ہویا۔ تے آہ ٹرالی کھلوتی۔ ہاں، ہاں۔ پچھلی دفعہ ایہہ روٹر وی پیا سی کتے، روٹاویٹر۔ اوہ شاید پیلی تے لگدا۔ ہاں، باہر کتے پیا ہونا پیا۔ لو یار، ایہناں دی موٹر آ گئی۔ آہ نال ایہناں دے رہائش ہے جی نا اپنی؟ ہاں جی۔ ہاں۔ پچھے باغ لایا۔ اچھا، اچھا۔ اندر بوٹے لائے ہوئے نیں؟ ہاں جی۔ کیہڑے کیہڑے بوٹے نیں؟ امرود، انار، بداماں دے بوٹے۔ اچھا، اچھا۔ آہ امرود دکھن ڈئے، امرود دے انار وی تاں نظر آ رہیا، جامن مینوں لگدا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، باقی اورنج۔ بڑا کچھ لایا۔ اچھا کرن ویر، ہن میں آخر تے جیہڑا تینوں پچھنا اے، تینوں ہی پچھنا اے۔ بچیا، بھگت توں وی جا تیار ہو جا۔ اپنے کل گرو کنے نیں، دسو؟ ہاں جی۔ 10۔ 10 گرو آ ساڈے جسمانی روپ چ، ہاں، ہاں۔ تے اک کتاب والے گرو، کتاب نہیں آ، اوہناں نوں اسیں گرو ہی کہندے آں، ہاں جی۔ اوہناں دا نام گرو گرنتھ صاحب۔ گرو گرنتھ صاحب۔ 11ویں گرو آ ساڈے۔ ہاں، 11ویں اوہ گنے نے، بالکل۔ اچھا، تسیں پہلے دو گرواں دے نام دسو جی۔ سری گرو نانک دیو جی، ہاں جی۔ سری گرو انگد دیو جی۔ تینوں اک جیہڑا تینوں آؤندا بچہ، توں اشمیت توں دس، جیہدا نام آؤندا تینوں، چلو دسو۔ سری گرو نانک دیو جی، سری گرو انگد دیو جی، سری گرو امرداس جی، سری گرو رامداس جی، سری گرو ہرکرشن جی۔ واہ جی واہ۔ ہاں، ہاں۔ سری گرو گوبند سنگھ جی۔ واہ جی واہ۔ اوہ چھوٹا جیہا بچہ کنے پنجاں چھیاں گرواں دے نام سنا تے۔ بھگت، پھڑ یار، توں مینوں سنا، تینوں کنے کنے آؤندے؟ توں تے میرا ہسن تے رہنا۔ مینوں نہیں جی آؤندے۔ چل، پر پنج پیاریاں دے نام دسو۔ ججھار سنگھ۔ آ جاؤ، تر جاؤ۔ کرن، مکانی بس ویڈیو اینڈ، باہر جاندے نیں مکانی۔ بابا جی۔ پوری دنیا جانی، پتر ہسنا نہیں اے۔ اچھا، آ گیا۔ سیریس ہو کے نا، ایہہ کیہڑی نری اسیں ویکھنی، کی ہو گئی؟ بابا اجیت سنگھ، بابا ججھار سنگھ، بابا فتح سنگھ، بابا زوراور سنگھ۔ پنج پورے ہوئے، پنج پیارے؟ چار صاحبزادے۔ اچھا، پنج پیاریاں دا ناں۔ پنج پیاریاں دا نام کی کہندا توں، ہور کتھے پہنچیا توں؟ پنج پیاریاں دے نام دسو جی، سردار جی، ترو گا نال نال، آ جاؤ۔ نہیں آؤندے۔ اک دا وی نہیں آؤندا؟ ہیں؟ کیوں نہیں آؤندے؟ وجہ؟ سانوں چاہیدا نا اپنے دھرم نوں پکے ہوئیے۔ چلو، کرم ویر توں دس یار، پنج پیاریاں دے نام۔ بھائی دیا سنگھ جی، بھائی دھرم سنگھ جی، بھائی صاحب سنگھ جی، بھائی محکم سنگھ جی، بھائی ہمت سنگھ جی۔ واہ جی واہ۔ تے پنج پیاریاں دے نام لو، دس تے بچے۔ ایہنوں وی آؤندے نیں، اور مینوں اینا پتا اوہنوں وی آؤندے نیں۔ تے توں بھگت صاحب کیوں نہیں یاد کرنا؟ میں تہاڈے کول اگلی دفعہ تہاڈے کول ویڈیو سننی اے جی۔ پنج پیاریاں دے نام، ٹھیک اے؟ ٹھیک اے؟ ہاں جی، ٹھیک اے۔ چلو چھوٹا جیہا بچہ، اوہنوں میرے حساب چ اوہنوں آؤندے لازمی۔ آؤندے نا؟ اشمیت؟ اشمیت ناں دسیا نا؟ ہاں جی۔ اشمیت سنگھ۔ تے لو جی، تہانوں ڈیرا وکھا تا سرداراں دا۔ تے امید اے تہانوں اج دی ویڈیو اچھی لگی ہووے۔ پیلی اپنی۔ ایہہ وی اپنی؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ وڈے گردوارے دی بلڈنگ اے۔ اوہ جتھے اک ٹینکی۔ اوہ دیکھو مسجد۔ ایہہ تاں مسجد اے، مسجد مدینہ دے نال ہی گردوارا صاحب نا۔ اوہ ٹینکی آ۔ ایہہ پانی ٹینکی گردوارا صاحب دے اندر اے؟ ہاں جی، ہاں جی۔ تے اپرلے پاسے اوہ بلڈنگ بندی پئی اوہدی۔ ہاں، ہاں، ہاں۔ گنبد نہیں نظر آ رہیا کسے دا وی نا ادھروں تاں۔ اوہ بالکل آ گیا، آ گیا۔ آہو، آ رہیا، آ رہیا۔ بنگلے دے دل لینا چاہندی اے۔ دل تینوں دے دتا۔ لو جی، اوہ سامنے ویکھو، ایہہ جیہڑا کرن ویر دا جیہڑا تہانوں حویلی وکھا تی۔ تے سامنے ویکھو، ایتھوں جنم استھان تہانوں وکھائیے تھوڑا جیہا۔ ایہہ سامنے پانی دی ٹینکی نظر آ رہی اے، ایہہ ویکھو، ایہہ پانی دی ٹینکی نال گنبد نظر آ رہیا، بالکل نال جیہڑا اوہدا جنم استھان دا۔ تے ایہہ سامنے مدینہ مسجد، بالکل گردوارے سامنے مین بازار دے وچ جیہڑی سڑک اے، جتھے گیٹ اے مین گردوارا صاحب دا، اوہدے سامنے جیہڑی مسجد اے، اوہدا مینار نظر آ رہیا سامنے مدینہ مسجد۔ اوہ سامنے ہیگا دوسرا۔ تے اپنا کرے نا، اوہ گردوارا صاحب کیہڑا سامنے پچھے جیہڑا تمبو صاحب اے یا کیہڑا اے؟ ایہہ اوہ ویکھو وچوں نظر آؤندا اوہ۔ ہاں جی، تمبو صاحب ہی۔ میرے خیال تمبو اے نا؟ ہاں جی، ہاں جی۔ تمبو صاحب مدینہ مسجد تھوڑا اگے جا کے آ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ مینار دے نال، مسجد دے نال۔ تمبو صاحب ہی۔ تمبو صاحب۔ اوہ جیہڑا تمبو صاحب دے درشن کر لو۔ ایس لو ناظرین، آہ سی اج دا ساڈا ولاگ۔ اسیں تہانوں ینگ کسان کرنویر سنگھ تے اوہدے نال اشمیت سنگھ تے نال بھگت سنگھ، ایہناں دا، کرنویر سنگھ تے تہانوں ڈیرا وکھا تا، اوہناں دی پیلی وکھا تیاں تے اوہناں دے ٹریکٹر وغیرہ سارا کجھ تہانوں گھمایا پھرایا۔ تے ساڈے پاکستانی پنجابی ویر سن، پنجابی کسان سن۔ ویڈیو اچھی لگے، لائک کمنٹ لازمی کرنا۔ ملنے آں اک نویں ویڈیو نال، اودوں تک اللہ۔